تقریر نہیں ہوندی، اے تقریر ہوندی جڑی سمجھنی نہیں ہے تے جڑی صبح جواب بھی تساں دے نہیں ہے۔ اینو سمجھو، قرآن کریم کے حوالے نال گفتگو کیا کر بڑی قابل غور۔ رب بندہ ہے اونی دیر تک میں تینوں مومن تسلیم نہیں کردا جنی دیر تک تو میرے بندیاں ہوتے ایمان نہیں لے آویں گا۔ صوفی جی سیر نہیں ہلانا، میں اتر جانا، اچیا کو سبحان اللہ۔ تواڈے چپ رہنا تے بھابی تے دیوبندی تے شیعہ جنم لے گئے، اچھی دب کے بولو سبحان اللہ۔ تواڈیاں ہڈیاں نہ کہنا جی سبحان اللہ تاں گل کریا جے، اچیا کو سبحان اللہ۔ حضرات توجہ چاہنا بڑی مہربانی، قابل غور بات۔ اللہ بندے کون نے؟ اللہ دا چار گروہ نے جنہاں تے میں انعام کیتا ہے۔ اللہ کیڑے؟ اللہ فرماندا ہے انعام اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ دا چار گروہ نے، پہلا گروہ نبیاں دا، دوسرا صدیقاں دا، تیسرا شہیداں دا، چوتھا میرے ولیاں دا۔ ہن ذرا ترتیب رب دی دیکھو، پہلا درجہ دیتا ہے نبیاں نو، دوسرا درجہ دیتا ہے صدیقین نو، تیسرا درجہ دیتا ہے شہید نو، چوتھا درجہ دیتا ہے صالحین ولیاں نو۔ بڑی قابل غور بات ہے، اپنے عقیدے دی ترجمانی کرن لگا اسی سارے نبیاں تے ایمان رکھنے ہاں، اپنے نبی نو سار نالوں افضل تے اعلی تسلیم کرنے ہیں۔ اے ساڈا عقیدہ ہے، اے ساڈا، بولو بولو اے ساڈا، اللہ تعالی عزت ہے، بولو اے ساڈا عقیدہ ہے۔ سارے نبی شانہ والے مگر ساڈے نبی سار نالوں افضل تے، اچھی بولو ساڈے نبی سار نالوں افضل تے۔ اس مقام تے مرزائی ردے گئے دارا اسلام تو خارج نے، مرزائی مسلمان حضرات توجہ اگے دوسرا درجہ صدیقین دا، جنہاں نو رب نے صدیق آکھیا، توجہ چاہو، جنہاں نو رب صدیق آندا ہے۔ قرآن کریم کے اندر اللہ تعالیٰ نے حضرت یوسف علیہ السلام نو بھی صدیق آکھیا ہے، ابراہیم علیہ السلام نو بھی صدیق آکھیا ہے۔ اسی انہاں صدیقاں تے بھی ایمان رکھنے ہاں تے اس صدیق دی صداقت نو بھی مننے ہاں جنوں اللہ دے یار نے صدیق آکھیا، جنوں اللہ دے یاد، اللہ دے حبیب۔ جے کوئی دلیل منگے کہ رب تے نبی دے صدیق چ بڑا فرق ہے تے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى دی تفسیر کیڑے کھاتے سکھا کیڑے کھاتے ہیں؟ بڑے بڑے بات عقیدہ لوگ آندے نے، صدیق اکبر معاذ اللہ جہنمی نے حضرت مولا صدیق اکبر تے تبرے بول دے نے تے بکواس ساتھ بکدے نے اہل تشیع کہ سیدنا صدیق اکبر انہاں دی گل نہ کرو، انہاں تے مسلح کھوتا ہے، قبضہ کیتا ہے، حق علی دا تے کھلو صدیق ہے۔ میں آکھیا کمینیا حیا کر، انہاں دی گل کرنا ہے جنہاں صبح تے شام مصطفیٰ دے قدماں چ گزاری۔ حیا سیدنا صدیق اکبر دے متعلق بغض بیان کرن والے تے رکھن والے تے لکھن والے مینوں جواب دین تہاڈا مولا علی دے متعلق کی عقیدہ ہے؟ ہم نے ساڈا عقیدہ تے بڑا واضح ہے۔ میں کہا کی عقیدہ ہے؟ اندر نبی پاک نے فرمایا علی حق نالے حق علی نالے۔ میں کہا سی کدوں منکر ہے؟ اچھی بولو دب کے سبحان اللہ۔ اسی کی تو منکر تیرے نالو اس گل تے تیرے نالو بہت ایمان ہے، تیرے نالو صحیح مننے آ تے اچھا مننے آ۔ علی حق نالے تے حق، اچھی بولو حق انج نہیں ہر بندے دا ہاتھ بیٹھے ہوے سینے دا جو زور ہوے علی دا نہ ہوے پتہ لگے۔ اج حسین دا ذکر سنن والے حسین دے بابا علی دا نام، حضور نے کی فرمایا حق جڑا نہ بولے نو مگرو رکھ کے ہوج مارو، بول اے مسجد بولن والیاں دی ہے، دھوکے باز تے فراڈ تے کوڑیاں تے تھلوں لنگن والیاں دی نہیں۔ ایتھے علی دا نام لینے تے دب کے لینے۔
حضرات توجہ جانا، بڑی قابل غور بات ہے. حضور نے فرمایا حق علی نالے تے علی حق نہ. میں کہا سی تیرے نالوں صحیح ماننے ہاں، این حدیث دے مطابق ماننے. اب تسی سچے ہو سارے جنے بیٹھے نا تسی سچے ہو، پر تانوں بیماری اے وے تسی صبح دوپہر شام جھوٹیاں دے وچ رہندے ہو. تسی کدی بیگانے چ جاؤ انہاں نوں تسی ویکھو او جھوٹیاں دیاں گلاں جھوٹیاں سن کے داد کیویں دیندے نے، تے تسی منہ وچ ہی گھنے منے ہو کے ہاتھ چک کے آکھیا کرو سبحان اللہ. اللہ حضور نے فرمایا حق علی نالے تے علی حق نالے. تو میں کہ تو حضرت علی دے متعلق تے ایمان رکھنا ہے تے سیدنا صدیق اکبر دے متعلق بغیرتا بغض رکھنا ہے. آنا کہ صدیق جہنمی ہے معاذ اللہ. میں آنا کمینیا جس سیدنا صدیق اکبر دے متعلق تو بغض پیا رکھنا ہے، اس صدیق دے مگر مولا علی نے نمازاں پڑھیاں نے. جس عمر دے متعلق تو بغض رکھنا ہے، اس عمر دے مگر حضرت علی نے نمازاں پڑھیاں نے، عثمان غنی نے مگر نمازاں پڑھیاں نے. من پھر جنیاں نمازاں علی نے ابو بکر تے عمر تے عثمان نے مگر پڑھیاں نے، وہ ساری نمازاں برباد ہو گئی نے. کیوں؟ امام ہوندا جڑا شریعت دے مطابق بھی ہوے تے حق دے کتے بھی. امام ہوندا ہے. تسی مینوں دسو ایک گل دا جواب دیو. حضرات تہاڈا کسے مسجد دے مولوی نال اختلاف ہو جائے، سنی ہو نا، تسی اپنی جاراداریاں ویندے ہو، اپنے پروگرام ویندے ہو، اے نہیں ویندے مسلک دا کام صحیح کردا نہیں کردا. تہاڈا اپنا معاملہ ہے، تہاڈے نال کوئی ذاتی رنجش مولوی صاحب دی بن جائے نا، تسی مگر نماز پڑھن نوں تیار نہیں، تسی آندے جی مولوی صاحب نوں مسجدوں کڈو، او کمیٹی والے مجبور ہو کے مسجدوں کڈن، تسی آندے ہو محلیوں کڈو، او محلیوں کڈ دے نے، تسی آندے جو پنڈوں کڈو، اینو شہروں کڈو. حضرات اگر کوئی ایسا عالم یا مولوی کوئی غلط کاری کر دے وے، کوئی غلط پروگرام کر دے وے، او دے مگر کوئی نماز پڑھن نوں تیار نہیں، تیری ذات دے نال کوئی رنجش بن جائے کہ نماز پڑھن نوں تیار نہیں، میں جانا بغیرت والے تشریف مینوں جواب دیو. سیدنا صدیق اکبر نوں جہنمی کہن والے بغیرت شیعہ علی علی کر دیو، پہلا علی دیاں نمازاں تے ثابت کر دیو. کہڑے امام مگر نمازاں پہ پڑھاندے ہو؟ کہڑے امام مگر نمازاں پڑھاندے ہو؟ سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، للکار ہے. میرے کول ٹوکا کوئی نہیں جے. انہاں دی محبت ہے انج ہو جے نعرے تو اس بندے دی لج جے ٹوکا بھی ہوے، ٹینک بھی ہوے، نال گنا شنا بھی ہون. ایویں تکنا لے کہ ساڈا مولوی ٹوکا لا کے تے چڑھی جاندا ہے. میں نہ شرم کر، ممبر رسول دا تقدس پمال نہ کر، سیدھی گل کر. ٹوکا مار نہیں تے زبان دا مار بخانا. سنی تے یا رسول اللہ دا نعرہ مار چھڈے تے لوکاں نوں ٹوکا لگ رہا ہے. حضرات توجہ کرنا بڑی مہربانی. جڑے علی علی اتاں تے کڑے پا لے، کالے کپڑے پا لے تے کوٹ کوٹ پی لے تے گلیاں بازاراں چ ٹردا پھردا تے علی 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 علی. میں آکھیا تو علی دا بڑا ملنگ ہے، پہلا علی دی نمازاں تے مکمل کر لے تے ثابت کر. انہاں دی ساریاں پڑھیاں. میں آکھیا جی دے مگر پڑھیاں نے، پہلا او دے تے ایمان دلیا پھر علی دی نماز بھی پوری ہو جائے گی. پہلا وہ ایمان تے اللہ اکبر، پہلا ایمان تے لیا، ایمان لیا پہلا مقتدی نو سر تے بہانا تے امام دی عزت نہ کرنا. یہ کتھوں دی شریعت؟
یہ کتوں دی شریعت ہے؟ میں ساریاں گلاں کراں گا وارث دیاں بھی کراں گا جڑی ایتھے دلیل منگدا نا میں وہ بھی سناواں گا توجہ چاہنا بڑی قابل غور بات ہے توجہ تساں میرے ور رکھنی اللہ اکبر حضرات توجہ چاہنا بڑی مہربانی حضرت سیدنا صدیق اکبر دے مگر مولا علی نے نمازاں پڑھیاں کہ نہ پڑھیاں حضرت مولا عمر دے مگر پڑھیاں کہ نہ پڑھیاں حضرت عثمان دے مگر پڑھیاں کہ نہیں پڑھیاں تے نبی نے فرمایا حق علی نالے تے علی جدا پتر کربلا چ حق لین گیا ہے وہ مدینے صدیق کو اپنا مصلی دا حق نہیں سی لے سکدا جواب جو تھی شیر اٹھاؤ میں گل کرو امام حسین کربلا چ کی لین گئے نے حق اچھی بولو کی لین گئے نے حق لین گئے نے اور یارو علی دا پتر کربلا چ حق لین گیا ہے علی مدینے نہیں حق لے سکدے پتر حسن بھی کول ہے حسین بھی کول ہے مرید بھی کول نے رشتہ دار بھی کول نے علی نہیں کہہ سکدے صدیق اکبر تسی مصلی تے کیوں کھلوتے ہو میں نبی پاک دا دماد ہاں میرے گھر دا مسئلہ ہے تسی چھڈو مصلی میں کھلونا وا حضرات توجہ چاہنا حضرت عمر نو مولا علی نہیں سن کہہ سکدے حضرت عثمان غنی نو نہیں سن کہہ سکدے نہ حضرت علی نے ابو بکر نو آکھیا ہے نہ حضرت عمر نو آکھیا ہے نہ حضرت عثمان غنی نو آکھیا ہے علی جان دے جیڑا مصلی تے کھلوتا ہے نا اے بھی حق ہے جیڑا مصلی دے پیچھے کھلوتا ہے اے بھی حق ہے اجے میں اصل نقطے وال نہیں آیا اجے تانوں تیار پیا کرنا تے آ جڑیاں وچ ککڑیاں بیٹھیاں نا بولن والیاں انہاں دا بھی علاج میں کرنا ہے دعا کرو سنیاں کہ ککڑیاں انجی مر جان جڑا بندہ ذکر حسین سنن آیا ہے او علی تے صدیق اکبر دی محبت سن کے رب دی صفت سبحان اللہ نہ بیان کرے میرے والوں پاویں ایتھے مر جائے باہر جا کے کسی گندے نالے چ مر جائے میں تو جنازے دے اندر بھی نہیں جاواں گا میں تے سینے اونوں لاواں گا جڑا نبی دے پتراں تے صحابیاں دی عزت سن کے رب دی صفت بیان کر کے آندا سبحان اللہ توجہ لو سنو جڑی بات میں سیدھی تانوں تقریر سنا سکنا مینوں بڑے واقعات ہوندے نے مینوں بڑے شعر ہوندے نے مینوں بڑیاں گلاں ہوندیاں نے مینوں بڑی سر ہوندی ہے چشتیاں کھڑکان بجان دا بڑا قائل ہاں میں تانوں اس واسطے انج دیاں گلاں پیا سنانا اے جڑے پہلا دیوبندی تے وہابی شیعہ جڑے ہن تسی ویندے ہو نا پے اے تواڈے وچوں ٹوٹ کے گئے نے تسی جدوں جاندے ہو نا رشتے کرن تسی آندے ہو منڈے دا مکان چنگا ہونا چاہیے اے دا مکان چنگا ہونا چاہیے اے دے کول گڈی چنگی ہونی چاہیے یہ عزت چنگی ہونی چاہیے یہ شہرت چنگی ہونی چاہیے یہ مرتبہ دے واہ واہ دے بلے بلے ٹھیک ٹھاک پرسنالٹی ہونی چاہیے چلیا مکان بنگلے تے کوٹھیاں نہ ویکھیا کر دیکھیا کر یہ سینے دے اندر صدیق اکبر دی محبت ہونی چاہیے یہ سینے دے اندر مولا عمر دی محبت ہونی چاہیے یہ سینے دے اندر عثمان غنی دی محبت ہونی چاہیے یہ سینے دے اندر علی حسن و حسین تے زہرا پاک دی محبت ہونی چاہیے اس واسطے تمہیں پکیا پیا کرنا تسی نہ ٹوٹ جائے اللہ اکبر کبیرہ علی کائنات دی نمازاں تے پہلا ثابت کرو علی علی کرن والے ہو تاریخاں دے حوالے دے کے لوکاں نو گمراہ کر کے ٹوپیاں پراں رکھ کے سر تو دستاراں لا کے تے عوام نو رلان والے ہو آپ تمسخرے کرن والے ہو علی دیاں نمازاں دا جواب دیو جڑیاں سیدنا صدیق اکبر تے مولا عمر تے مولا عثمان غنی دے پیچھے پڑیاں ہیں علی کون ہے بڑی قابل غور بات ہے بہت بڑا نقطہ جڑا رہ گیا سو رہ گیا لوکو علی تے ہوے جن زندگی دے اندر ایک اثر دی نماز بھی قضا نہیں کیتی لوکو جڑا اثر دی ایک نماز قضا نہیں کروا او اینیاں نمازاں ابو بکر تے عمر عثمان دے مگر برباد کیویں کر سکدا ہے اے جے سنیا دا کیتا تسی بھی ہاتھ چکو سارے ہاتھ چکو تسی بھی آکو سبحان اللہ
جلسے دی کامیابی دا سبب فرنٹ سیٹ تے بیٹھے بندے تے سٹیج تے بیٹھے میں بڑا کوڑا جا خطیب ہاں مینوں یہ ٹینشن کوئی نہیں ہوندی میری تقریر کلے ہونی ہے یا نہیں ہونی مینوں کسے سدنا ہے یا نہیں سدنا کسے نے فیس دا ذمہ چکنا ہے یا نہیں چکنا مینوں اینا پتہ جتھے میں آ گیا نا اینا عقیدے دی گل سننی ہے سمجھ آئی ہے یا نہیں آئی آپ کیتھے ہوے اللہ دے سبحان اللہ دی صدا اثر دی نماز پئی جاندی سی تے ٹر گئی سورج ڈوب گیا حضور دا چہرہ انور مولا علی دی گود وچ سورج ڈوب گیا حضور اکھاں کھولیاں حضور نے فرمایا علی کی گل ہے نعرہ تکبیر نعرہ رسالت قاری محمد سلیم چشتی صاحب آجو رستہ دیو عالم دین تھوڑے علاقے دا باہر نے بہت عزت ہی کرے گھر رہندا ہے او دی بہتی حیا کریا کرو آؤ حضرت اگے تشریف لے بسم اللہ چشتی ہوں جی ساڈے جان جو ہوئے تھے اس واسطے علامہ الیاس صاحب بیٹھے نے علامہ سلیم صاحب اگے لے تشریف لے ماشاءاللہ بسم اللہ حضرات توجہ چاہنا حضور بیدار ہوئے حضور اور تسی بھی بیدار ہو وہ ستے ہو اچھی بولو حضور بیدار حضور فرمایا علی کی حضور سورج ڈوب گیا اثر دی نماز قضا حضور نے فرمایا قضا پڑھنی ہے کہ ادا پڑھنی اچھا بولو جڑا اچھی بولے انہوں زندگی چ مصطفیٰ دی ایک دفعہ ضرور زیارت ہوئے توجہ چاہنا حضور نے فرمایا ادا پڑھنی ہے قضا علی پاک کو عرض کی کر دینے توجہ چاہنا بڑی قابل غور بات ہے بڑی قابل غور بات تو یار تھلے بھائی اینا تینوں بار بار کہنا تھلے بھائی پیچھے ہو بیٹا پیچھے ہو نہیں کوئی گل نہیں کوئی گل نہیں انہوں بیان تو پچھلے بندے نظر نہیں ہوتی توجہ چاہنا بڑی مہربانی توجہ میری طرف تھوڑا جا ادھر ہو جو بڑی چلو ہن ٹھیک ہو بڑی مہربانی حضور نے فرمایا قضا پڑھنی ہے کہ اچھی بولو قضا پڑھنی ہے کہ ادا علی کائنات نے فرمایا کائنات مسلمانوں نو ایک پیغام سنایا جیڑا عرض مصطفیٰ نو سنایا او پیغام بن کے مسلمانوں دے ایمان دا مرکز بن گیا ہے علی نے عرض کی کملی والیا قضا پڑھ لینا ہو تے جانی ہے تسی نہیں سمجھے توڑے اوپر گل لنگ گئی ہے حضور قضا پڑھ لینا ہوتے جانی ہے مگر کل بڑے بڑے پیغمبراں نے جنم لینے انہاں نے کہنا جڑا نبی تے ہوندیا قضا پڑھ سکدا ہے او ابو بکر تے عمر تے مگر مسیح تے نماز پڑھ کے کالا کے واپس دوبارہ ہی لوٹا سکتا ہے کملی والیا علی جدی ادا پڑے گا علی ابو بکر عمر تے مگر بھی ایک دفعہ ادا پڑے گا اللہ اکبر اوے پاکستان دے بے غیرت شیعو میری گل یاد رکھنا سنیا تسی بڑے کمزور ہو ایک گل یاد رکھنا بے غیرت نو بے غیرت نہ کہنا ایدی بے غیرتی ہے یاد رکھنا کوئی میری تے تیری ماں بہن دی گل کرے کوئی ماں تے باپ دے حوالہ نال عزت نو نقصان پہنچاوے تو سر پاڑے جان لوے انہاں بے غیرتاں نو گالی کیوں نہیں کردا انہاں نو اپنے پتل وچوں گستاخ کیوں نہیں اخوالا جیڑا نبی دے یاراں نو پونکے تے سنی برداشت کر جائے او سنی سنی نہیں جیڑا بے غیرت نو بے غیرت نہیں آندا اچھی بولا شیعہ کون نے اچھی بولا کون نے سارے طبقے باہر کھلوتے بیٹھے بابیا کو شیعہ کون ہے توجہ چاہنا شیعہ کافر
حضرات توجہ کرنا، بڑی مہربانی، بڑی قابل غور بات ہے۔ سیدنا صدیق اکبر دے مگر علی نمازاں پڑھیاں نے، علی کائنات نے اعتراض کیتا، مولا عمر دے مگر اعتراض کیتا، مولا عثمان دے مگر اعتراض کیتا، او کمینیا علی اعتراض نہیں کردا، تو دو ٹگے دا ہو کے بکواس کرے، حیا کریا کر، آندا نہیں اصل جدا حقیقت بات دے وے جنگ جمل پڑھی جے، میں کہ ساڈے نالوں بہتی کنے پڑھی گئی، اسی جاننے ہیں جنگ آندا ویکھو نا جی اما عائشہ صدیقہ جنہاں نوں تسی ماں مندے ہو، میں کہ حیا کر، بغیر تو ساڈی ماں ہے، رب آندا نبی دیاں ماواں، نبی دیاں بیویاں مومنہ دیاں، نبی دیاں بیویاں مومنہ دیاں، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں آندا جی ویکھو نا جی جنگ جمل وچ ہے اما عائشہ صدیقہ کائنات حضرت مولا علی کائنات دے نال جنگ ہوئی تے حضرت مولا علی کائنات نے بڑے جناب والا احسن انداز وچ اما عائشہ صدیقہ نو لبیا تے بڑے خیر و عافیت نال واپس پہنچایا۔ میں کہ کتھے لکھیا ہے؟ آندا ساڈیاں کتاباں وچ لکھیا ہے۔ میں کہ صرف تیریاں وچ نہیں ساڈیاں وچ بھی لکھیا ہے۔ میں کہ میں بھی بخانا تو بھی بخا، تاریخ دیاں ساریاں کتاباں وچ گل لکھی ہے، علی کائنات نے حضرت اما عائشہ صدیقہ کائنات نو خریت نال واپس کر، بڑی قابل غور بات ہے، توجہ چاہنا، میں آکھیا بغیر تا تو صحابی دے نال اما عائشہ صدیقہ آئی اونوں آڑ لیا، پھر جنگ جمل دی گل بیان کیتی آ، پہلا دا جواب لے پر اگلی گل دا جواب دینا مسلمانوں، توجہ چاہنا، میں آکھیا جیڑا علی میدان جنگ دے اندر جس زمان تو جہنمی آنے علی نو کی لوڑ سی بچان دی، بچتی گولی تے مر جاندی، علی جان دے اے کوئی عام عورت نہیں، اے میری بھی ماں ہے تے سارے مسلماناں دی بھی ماں ہے، سارے مسلماناں دی ماں ہے، سارے مسلماناں دی ماں ہے۔ میں کہ تینوں پتہ نا پھر علی نے اما عائشہ صدیقہ دا حیا کیتا؟ آندا جی بالکل۔ میں کہ کمینیا پھر شرم کر، جدا حیا علی کرے تو نہ کرے، او علی دا غلام نہیں ہو سکدا جیڑا اما عائشہ صدیقہ دی حیا نہیں کردا۔ آندا نہیں اصل جو جڑی پہلی گل سی نا اما عائشہ صدیقہ فلانے صحابی نال غزوات وچوں واپس آئیاں، میں کہ صحابی کون ہے؟ آندا جن ایمان دیا نظرانہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کیتی ہوے، بڑی قابل غور بات ہے۔ تے میں کہ جڑا صحابی ہو گیا ہے اما عائشہ صدیقہ نال دا رشتہ کی ہے؟ اما عائشہ صدیقہ نال رشتہ کی ہے؟ میں کہ ساڈے نزدیک اما عائشہ صدیقہ دی بھی ماں ہے، ساڈی بھی ماں ہے، سارے مومناں دی اما عائشہ۔ اچھی بولو دب کے تواڈے چپ رہنا تے شیعہ اوتا سر تے چڑھ کے اچھی بولو، اما عائشہ صدیقہ سارے مومناں دی ماں ہے۔ تو میں کیا بغیرتا شام غریبہ منا کے ماں تے بہن تے بیٹی نو تے چڑھ کے انہاں کمرے دے اندر تے گندے ذہن لے کے تو گھر آنا ہے کہ پتہ نہیں کی بنیا ہونا ہے، تے تیرا خیال انہاں پاک بیبیاں وال جاندا ہے جڑیاں نبی دے نکاح وچ آئیاں نے۔ او کمینیا ساڈا ایمان ہے ماواں پتراں نال راہ بھی سکدیاں نے، ماواں پتراں نال جا بھی سکدیاں۔ اللہ اکبر کبیرہ، توجہ چاہنا، نعرہ رسالت، علماء اہل سنت، علماء اہل سنت، صاحبزادہ عبدالحمید چشتی صاحب۔ تو میں گل پہ کر رہا سا صدیق دی، ہاں سیدنا صدیق اکبر، سیدنا صدیق، اچھی بولو سیدنا صدیق، سارے بولو سیدنا صدیق۔ حضرت مولا صدیق دے مگر مولا علی کائنات نمازاں پڑھیاں، مولا عمر دے مگر پڑھیاں، مولا عثمان غنی دے مگر پڑھیاں، علی نو اعتراض کوئی نہیں، تینوں کیوں اعتراض ہے؟ بغیرتا تو تے جانوراں دی اولاد ہے، تیرا تے پتہ نہیں لگدا، کدی تو کھوتے دی تشبیہ دینا ہے، کدی تو گھوڑے دی تشبیہ دینا ہے، سنیاں نو ویکھ اے جدوں تشبیہ دیندے نا نبی دی سنت نو دیندے نے، نبی دی سنت نو دیندے اے ساڈے پیر صاحب نے، اے ساڈے عالم دین صاحب نے، اے ساڈے کہندا جی نہیں ہوتے سی عاشورا دا جلوس کڈنے ہیں۔ میں کہ کی مطلب؟ کہندا جڑا عاشورا والے دن جلوس کڈی دا نا او دے وچ جڑا سی گھوڑا لیانے نا تشبیہ بنا کے امام حسین دا، او دے تھلوں جڑا لنگ جائے نا او جنتی ہے۔
وہ جنتی ہے۔ میں کیا واہ مولا، نہ منن تے وڈے وڈے محبتاں والیاں نو جنہاں نے ساری زندگی نبی دے نام تو اپنی جان قربان کر دیتی ہے، اے انہاں نو نہیں مندے، منن تے آ جان تے گھوڑے تے تھلوں بھی لنگن تے آندے نے جائز ہو گیا ہے۔ سمجھو باہر گل ہے، گھوڑے تے تھلوں لنگ جاتی جنتی ہے، اے جنتی وڈا تو جنتی، اے دی جنت مینوں لگدا ربوے ہی ہونی ہے اللہ، گھوڑے دے تھلوں لنگ جائے جنتی، بلکہ اخبار ماتم کتاب دا نام ہے، اہل تشریح کتاب دا نام ہے اخبار ماتم۔ اس کتاب دے وچ لکھیا کرب و بلا دی زمین دے نال 40 میل دائیں بائیں اگے پیچھے 40 میل دور جتنے مکان نے، جتنے قبرستان نے، انہاں مکاناں چ یا قبراں چ رہن والے جتنے لوگ نے، وہ سارے بغیر حساب تو جنت وچ جان گے۔ شیعہ دی کتاب اخبار ماتم دا حوالہ، توجہ کرنا بڑی مہربانی۔ بلکہ وہ اگے کی لکھیا ہے، جیڑا اس سرزمین کربلا اتے ایک رات گزارے وہ بھی بغیر حساب تو جنت وچ جائے گا۔ ایک رات گزارے نا بغیر حساب تو جنت وچ جائے گا۔ میں کیا کمینے جیڑا کربلا دی زمین اتے رات گزارے بغیر حساب تو جنت جائے، جیڑا حسین دی سواری دی تشبیہ دے کے گھوڑے دے تھلوں لنگ جائے بغیر حساب تو جنت جائے گا۔ اور بغیر تا انہوں کی جنتی من جیتے کندیاں تے نبی سوار آیا ہے۔ اور بغیر تا انہوں کی جنتی من جیڑا اج بھی روضہ مصطفیٰ دے اندر نبی دے سینے نال سر لا کے ستا ہویا ہے۔ اللہ ہاں ہوں آدھے ہاتھ ہونا رکھو، ہوں میں کدھر جاواں بھائی؟ نہ پرچہ لسانی ساؤنڈ تے ہونا ہے، نہ پرچہ مسجد دے کسی معاملے تے ہونا ہے، تقریر میں پہ کرنا، پرچہ میرے تے ہونا ہے۔ پولیس آئی ہے لے وہ سامنے ٹینشن کر دی اے جے تے ہوئے نا بے غیرت تے پھر دین پرچہ تے جے حسین دے غلام نے ابو بکر دی انہاں دے سینے دے اندر محبت ہے، میں اس ایس ایچ او نو چھڈ کے او دے ملازم نو بھی سلام کرنا، جیڑا پولیس دا ملازم ہی ہوے جی دے سینے دے اندر نبی دے پتراں دے ساتھ دی محبت نہیں نا، ساڈے نزدیک ہمیں گورنمنٹ دا ملازم ہوے اسی اس بے غیرت نو بغیر تسلیم کرنے ہاں، مومنوں نو تسلیم کرنے ہاں جی دے سینے تے نہ پیاریاں دی محبت موجود ہوے۔ نہ ڈریا کرو، سنیو کی ہو جائے گا رسول کے اونچا بولو، موت بھی قبول ہے اور مووی والے اینو بیبے نو بھی پھر سجے پجے سوٹ ایویں تو ایک جگہ کھلار چھڈی ہے۔ توجہ جانا بڑی مہربانی حضرات، توجہ جانا بڑی مہربانی، سماعت کرنا، بات پھر دور نکل جائے گی۔ انہاں نو جنتی مننا ہے جڑے جنہاں دا تعلق کرب و بلا دی زمین نال ہو جائے۔ میں کہہ دی وجہ کی ہے؟ اندے علی اکبر آرام فرمانے، ایتھے انہاں محمد آرام فرمانے، ایتھے حسین دے ویر آرام فرمانے، ایتھے سید حسین دا خون ہے، وجود اقدس ہے۔ اے دی وجہ دے نال کربلا دی زمین شانہ والی جڑا اس زمین دا حصہ بن جائے او بغیر حساب تو جنتی۔ تے میں آکھیا ہو جڑی جگہ جڑی رب دے عرش معلا تو بھی افضل ہے، جیتے وچ نبی مکرم آرام فرمانے، اس مٹی نال جس صدیق دا تعلق ہو گیا او صدیق بھی افضل ہے، صدیق افضل بھی ہے، صدیق جنتی بھی ہے۔ بہرحال توجہ چاہنا، توجہ ہونا، میں توجہ چاہنا، بڑی مہربانی۔ یہ جنہ دا نال نال ذکر پہ کرنا یہی تے یزید نے، جنہ دیاں شاناں بیان کرنا وہ تے صدیق نے۔
اللہ اکبر کبیرہ، بڑی مہربانی، توجہ چاہنا، بڑی مہربانی، اللہ اکبر کبیرہ۔ ہائے ہائے ہن میں تمہیں ایک ایک رکا پڑھاواں، تے پتہ نہیں کی بننا ہے۔ میں اس واسطے میرے کو ہائی میں بندہ ٹائم ہی نہیں لیندا، انہوں پتہ ہے اے جے تے تقریر کرے سیدھی سیدھی پھر انہیں کر جانی ہے، تے جے آ جے عقیدے اتے میرے بابے نے مینوں آکھیا ہے پترا عقیدے دی گل ٹھوک وجا کے کرنی ہے، کون پاویں لٹ جائے مدینے والا تے راضی ہو جائے گا نا۔ مینوں تسی دسو غازی علم دین شہید نے کی کیتا ہے؟ غازی عامر چیمے نے کی کیتا ہے؟ اوے ممتاز قادری کدھر روز ماما انج دے پتر جم دیا نے، کدھر روز انج دے پتر ماما جم دیا نے۔ غازی ممتاز قادری تیری عزت تے عظمت و سلام، جن پتر نہیں دیکھے، بھرا نہیں دیکھے، بیوی نہیں دیکھی، ماپے نہیں دیکھے، رشتہ دار نہیں دیکھے، نوکری نہیں دیکھی، سلسلہ نہیں دیکھیا، جدو گستاخ رسول سامنے آیا نا غازی ممتاز قادری دا خون جوش مار لگ پیا ہے۔ غازی نو آواز آئی، غازی اج ایمان بھی بچا لے، گستاخ رسول نو بھی لٹا لے۔ جج نے فیصلہ کیتا ہے غازی صاحب نو 2 لاکھ روپیہ جرمانہ تے نال سزائے موت ہے۔ میں کہ بغیر تا والا مسلمان بھی موت کو ڈر دے نے، مسلمان بھی ڈر دے نے، ڈرن تے او جنہ رکے ٹورے نے، مسلمان بھی کدی ڈرے نے ہیں؟ کدی مسلمان بھی ڈرے نے؟ تساں لگتا تقریر نہیں سننی، اچھی آنکھو پھر باہر والے تینج لگتے ہیں جی انہوں نے کوئی امانت رکھ گیا کہ تساں نہ سبحان اللہ کہنی ہے نہ ہلنا ہے، تسی بھی آکھو سبحان اللہ۔ میرا دل پہ کردا میں تھلے اترا، سنیو ہاتھ تے ہاتھ رہ گئے، میرا دل کردا ہے جنہ دے سینے دے اندر غازی ممتاز قادری دی محبت ہے انہاں دے پیر چملاوا دی محبت پہ پاؤ دینے جن نے اپنی جان ہتھیلی تے رکھ کے مصطفیٰ دے نعرے لا چھڈی ہے۔ ہائے ہائے ماؤں لگا، بس ہو گیا، بس بے شمار بے شمار ہمارا وہ امام ہے، ہمارا وہ امام ہے، ہمارا وہ امام۔ حضرات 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 توجہ چاہنا، مینوں اپنی وڈیائی دی تناریاں دی کوئی لوڑ نہیں، جڑا اللہ رسول دے کھاتے پہ جائے او دیاں عزتاں اللہ اونوں بڑیاں عطا فرما چھڑدا۔ توجہ چاہنا، بڑی مہربانی حضرات توجہ چاہنا۔ جج نے فیصلہ کیتا ہے سزائے موت تے 2 لاکھ روپیہ جرمانہ۔ غازی ممتاز قادری دا فیصلہ کر کے جج اپنی کرسی تو نہیں اٹھ سکیا، وچے ہی دا پیشاب تے پخانہ نکل گیا ہے۔ حضرات 11 دن اپنی چارپائی تو جج نہیں اٹھ سکیا، لوگوں تو بہت نظر نہیں آیا، لوگ آمنے سعودیہ ٹر گیا ہے، کوئی آمنا امریکہ ٹر گیا ہے۔ میں یا نا پاکستان دے ججا سن لا، جس دن بھی وہ عمر شاہ جج کسے مسلمان نو مل گیا، مسلمان بھی کردل اتار میں دسے گا اسی گستاخ نو بھی مارنا جاننے ہاں، جڑا جا ہمیں کیا میں اور بھی مارنا جان رہے ہیں۔ اے سانو سبق سید حسین نے کربلا وچ دے کے ٹوریا ہے۔ ہائے ہائے ہون میں جدن کدے لے آیا تساں ہونا عقیدے دیاں گلاں کرن جو کچھ نہیں ہوتا۔ تساں عقیدہ سننا ہے کہ شہادت سننی ہے؟ اچھی بولو کی سننا ہے؟ مینوں نہ کوئی سدے، مینوں کوئی ٹینشن نہیں، عقیدہ سنو۔ توجہ بڑی مہربانی، اللہ اکبر۔ مینوں جڑی فیس دینی ہے نہ دیا جے، اب بندیاں نوں میں عقیدہ سنا چلنا، میری قبر بھی ٹھنڈی ہو جائے گی، اے دے بدلے میرے ماں باپ سے دعا کر چھوڑے، اللہ میرے ماں پیاں دی خیر فرمائے۔
جنہاں میرے تے نہیں محنت کی اللہ تعالیٰ انہوں نے میری عمر بھی لائے تو عمر خضر تے صحت کلی بھی عطا فرمائے. اچھی بولو آمین. توجہ چاہنا حضرات بڑی مہربانی حضرات میں غازی ممتاز قادری دی حوالے نال بھی عرض کیتا لیکن میرا موضوع نہیں سی. اگر یہ موضوع ہوندا تو میں اس حوالے نال دستا کہ غازی ممتاز قادری نو کیویں کیویں خواب آیا تے کی ہویا تے نبی پاک نے کیویں حکم جاری کیتا. بڑی قابل غور بات ہے, بڑی لمبی داستان ہے. اگر اینو بیان کر دیاں تے زندگیاں مک جانیاں نے پر یہ گلاں محبت تے شاناں دیاں نہیں مکنیاں. توجہ چاہنا عرض کیا کرنا سا سیدنا صدیق اکبر بھی جنتی نے, مولا عمر بھی جنتی نے تے مولا عثمان بھی جنتی نے تے مولا علی بھی اے اونے جڑے اشرا مبشرہ صحابیاں وچ بھی نے, نبی دے خلفاء بھی نے تے نبی نے آپ جنہاں دیاں شاناں بیان کیتیاں نو کنے کو شانے والے ہون گے. اگے تیسرا گروہ ہے شہید دا. کنہاں دا گروہ ہے؟ میں ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا ہوتے. میں بڑی لمبی چوڑی تقریر تانوں کردا لیکن شہید دی گل اتے آ کے اگے صالحین دا درجہ ہے. میں شہید اسی ایک دو بات کر کے میں کرب و بلا دی حوالے نال ایک دو بات کر کے بات نو سمیٹن لگا. توجہ چاہنا بڑی مہربانی. پھر کدی موقع ملیا تے اس حوالے نال جڑی میں تے مقدسہ پڑھی ہے حضرت دی تشریح میں پوری جڑی مینوں ہوندی ہے علم اس جڑا ہے نا یہ کسی دی وراثت نہیں, یہ نہیں مک سکدا. تھوڑا او دے کول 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 اے دے اوتے کوئی جاراداری کسے دی نہیں. توجہ چاہنا بڑی مہربانی حضرات. تیسرا درجہ کنا دا ہے؟ او شہیدو بولو تو صحیح کنا دا درجہ ہے؟ اچھی بولو کنا دا. باہر والے بھی ہاتھ کھلے کر کے بولو کنا دا درجہ ہے؟ کنواں درجہ ہے؟ تیسرا. سنی آندا ہے شہید زندہ. اسی تے شہید تے شہید رہ گیا. اسی صدیق نو بھی آنے زندہ. اسی نبی مکرم دے متعلق بھی ایمان رکھنے کہ ساڈے نبی بھی زندہ. شہید زندہ. سنی آندا شہید زندہ, وہابی آندا شہید زندہ, دیوبندی آندا شہید زندہ, چکڑالوی آندا شہید زندہ, شیعہ آندا شہید زندہ, سلفی آندا شہید زندہ, پرویزی آندا شہید زندہ, چکڑالوی آندا شہید زندہ. جیدا تیجا درجہ نا اونوں سارے آکھن زندہ. تے کئی وہابی دیوبندی طرح طرح دیاں مجلساں تے مسجداں دے اندر جمعے بیان کردے آندے نے نہیں جی نبی کر کچھ نہیں سکدا, نبی مر گیا ہے. ایویں سنی صبح دوپہر شام نبی دا میلاد منا اے جی شرکیاں دا کم ہے, اے بدعتیاں دا کم ہے. ویکھو نا ساڈے علامہ سان لئی ظہیر نے شہادت دی موت گئے نے. ساڈا علامہ سان لئی ظہیر شہید ہے, ساڈا یزدانی شہید ہے. اے سارے زندہ نے. میں آکھیا کمینے جیتا تیجا درجہ اونوں زندہ مرنے پہلا اودی زندگی نو مل جیتے صدقے شہید نو شہادت دا مرتبہ لبا ہے. جیتے صدقے مرتبہ لبا ایک منٹ تانوں لگدا مینوں انج پہ لگدا تانوں نہ اے سی ڈی صبح لبنی ہے. مینوں لگدا پیا نہ تانوں دی ریکارڈنگ لبنی ہے. مینوں لگدا پیا نمبر میرا لکھ لو ایک ایک حوالے دا تے ایک ایک گل دا ذمہ دار ہاں. 0374 56 394 میں ذمہ دار ہاں ایک گل دا. آؤ میرے کول نالے تانوں چھوٹا گوشت کھواواں گا, نالے تواڈے سینیاں چ نبی دی محبت پاواں گا. مر جانا ہے. اور جوانی آدھے نا حج جوانی دا چنگا تے موت بھی جوانی دی چنگی ہوتی ہے. جنہیں مارنی ہے گولی مار چڑے سانو کوئی ٹینشن نہیں, کل بھی تے مرنا ہے. جڑا حج مصطفیٰ تو مرتا ہے وہ مردہ نہیں زندہ ہو جاتا ہے. آپ جیتا تیجا درجہ اونوں زندہ نہ دیو تے جیتا درجہ پہلا او دی زندگی تے ایمان رکھو. سنیاں دا عقیدہ ہے ساڈے نبی اج بھی روضہ انور دے اندر زندہ تے جاوید موجود نے. تسی میرے گل دا جواب دیو, سکولے جائیے.